الحمد لله رب العالمين الذي جعلنا من المسلمين وهدانا إلى الصراط المستقيم والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الذين قاموا بإشاعة الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة آمنت بالله صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و درود تو بعد دعا ہے مولا تعالی نفس و شیطان انسان دے ہر شر ہر فتنے اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرمائے ابھی آواز تھوڑی کھول دی ہے سابقہ موضوع دی آخری قسط جناب کے سامنے بیان کرنا اس آخری قسط کا عنوان اولیاء اللہ اولیاء کرام دے وجود مسعود دی برکت اور رحمت اعلی حضرت دی زبان ایک روایت پاک گزشتہ قسطوں دے اندر جناب دے سامنے بیان کیتی سی کہ آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے لا يزال طائفة من امتی حتی تقوم الساعة رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میری امت دے وچوں ایک گروہ ایسا ہے کہ جیڑا قیامت تک ختم نہیں ہوگا حتی تقوم الساعة یہ روایت جناب نو میں بیان کر چکا
یہ محتاط محدثین دے مختلف اقوال نے، اقوال محدثین دے وچوں ایک قول مبارک یہ بھی ہے کہ یہ جڑا گروہ ہے، یہ جس گروہ دی گل کی گئی ہے، اس گروہ تو مراد اولیاء کرام دا گروہ۔ اللہ جل شانہ نے ہر دور دے اندر ایسے لوگوں نو پیدا فرمایا ہے کہ جنہاں نے آ کے اپنے اپنے وقت دے مطابق اور اپنے اپنے وقت دے اندر اٹھن والے فتنیاں دے خلاف بول کے قوم دے دین ایمان دا تحفظ فرمایا ہے۔ سبحان اللہ۔ اور جتھے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ یہ گروہ جڑا ہے یہ قیامت تک ختم نہیں ہوئے گا، محدثین فرماؤں نے فرمایا ہے کہ دین اسلام اینو قیامت تک کوئی مکا نہیں سکتا۔ قیامت تک آمن والے لوگوں دے اندر اسلام مذہب جیڑا ہے مذہب وہ اسلام ہی رہے گا، اور جتھے اسلام دی حفاظت دی گل آؤندی ہے مولا تعالی نے فرمایا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون، اساں ہی اتارے اور اساں ہی یہ محافظ ہیں۔ تو جتھے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کہ یہ گروہ قیامت تک مکنا نہیں، ختم نہیں ہونا، چونکہ یہ گروہ جڑا ہے اولیاء کرام دا یہ دین پاک دے تحفظ، خدمت اور قوم ملت دے دین ایمان دی حفاظت واسطے مولا تعالی نے انہاں نوں پڑھایا ہے۔ تے جدوں قیامت تک دین نہیں مکنا تے پھر دین دی حفاظت تے دین دی خدمت کرن والے بھی نہیں مک سکتے۔ جدوں قیامت تک دین اسلام نے ختم نہیں ہونا تو پھر دین پاک دی خدمت کرن والا گروہ جڑا ہے وہ بھی نہیں ختم ہوئے گا، کیونکہ جلنے تک مذہب اسلام رہنا ہے مذہب اسلام کی خدمت کرن والیاں نوں بھی رب سونے نے سلامت رکھا ہے۔ ایویں دی ایک روایت اج جڑیاں دو روایتاں جناب دے سامنے بیان کرنیاں نے، وہ اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ تاجدار بریلی، آپ سرکار نے اپنے فتاوی شریف دے اندر فتاوی رضویہ شریف دے اندر یہ دو روایتاں نقل فرمائی۔ پہلی روایت آپ سرکار امام عبد الوہاب شعرانی رحمت اللہ تعالی علیہ دے حوالے نال اور امام عبد الوہاب شعرانی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب الیواقیت والجواہر دے اندر بیان فرمایا۔ دوسری روایت امام اہل سنت سرکار تاریخ دمشق دے حوالے نال بیان فرما رہے ہیں۔
تاریخ دمشق دے حوالے نال جڑی روایت آپ نے بیان فرمائی ہے او دا عنوان اور مضمون خلاصہ اے وے کہ لا یزالون 40 رجلا 40 مرد قیامت تک ہون گے رہن گے تے انہاں لوگاں کولوں اللہ تعالی جل شانہ اپنے دین پاک دی حفاظت دا کم لگے گا۔ یہ آپ سرکار نے سیدنا ابن عمر رضی اللہ تعالی عنہما کے حوالے نال دوسری روایت جیڑی آپ سرکار تاریخ دمشق دے حوالے نال روایت فرما رہے نے او دے وچ آپ فرماؤندے نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے او دے اندر آئے سن 40 مرد کنے 40 اور آ جڑی روایت ہے نا یہ حضرت ابن مسعود دے حوالے نال آپ نقل فرما رہا ہے، حضرت عبداللہ ابن مسعود، اور راوی یہ نے کہ اس روایت نو ابن عساکر نے اپنی کتاب تاریخ دمشق دے اندر نقل فرمایا۔ یہ حدیث پاک جڑی ہے نا یہ دے اندر 40 کا ذکر نہیں آیا، یہ دے اندر ذکر آیا کہ اللہ تعالی 300 بندے کنے 300 بندیاں دا گروہ، آ گل بڑی قابل غور ہے۔ جڑے لوگ کہیں دے نا یہ اولیاء دا ثبوت کتھے، یہ کون لوگ نے اے جناب تے انہاں دی شان و عظمت دے اوتے زبان درازیاں کردے نے، یہ حضرت عبداللہ ابن مسعود دی روایت کرتا روایت شریف جنہوں تاریخ دمشق نے نقل فرمایا تے اعلی حضرت امام اہل سنت نے اتھوں لے کے اپنے فتاوی رضویہ دے اندر نقل کی فرماتے ہیں؟ فرمایا آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان عالی شان ہے، سونے نبی فرماتے نے فرمایا بے شک اللہ تعالی دے واسطے او دی مخلوق دے وچوں رب سونے دی مخلوق دے وچوں رب سونے دے دین دی خدمت لئی 300 اولیاء نے 300 بندیاں دا گروہ رب سونے نے بنایا 300 بندیاں دا انہوں مولا سونے نے اپنے دین پاک دی حفاظت دی خدمت لئی بنایا 300 بندیاں دے وچوں 300 دی جماعت جیڑی اولیاء دی ہے آقا نامدار فرماؤندے نے فرمایا انہاں دے وچوں یہ جڑے 300 نے انہاں 300 بندیاں دا دل رب کائنات نے حضرت آدم دے دل دی نقل بنائی ہے۔ یہ 300 بندیاں دا دل ایک گروہ جڑا اولیاء کرام ہے اللہ سونے نے انہاں دا دل حضرت آدم وانگو بنایا کی مطلب انہاں دا دل جڑا اللہ سونے نے حضرت آدم دے دل دے اوتے بنایا مفہوم خلاصہ اے انہاں 300 لوگاں دا دل اللہ سونے نے حضرت آدم دے دل دی نقل بنایا ہے۔
بھائی بندہ ایویں تو نہیں عظیم بنتا. ویخ لا بنان والے نے دل بنائے نے تے حضرت آدم پاک دے دل تے بنائے. انہاں 300 بندیاں دا دل حضرت آدم دے دل دی نقل بنایا. یہ 300 دی جڑی جماعت پھر رب سونے نے انہاں دے اندر انہاں دے وکھرے وکھرے درجات بنائے. 300 دا گروہ بنایا. انہاں 300 دے اوتے 40 لوگ خاص رکھے نے. یہ 300 پیچھے آیا. 300 اولیاء نے. انہاں 300 دے اتے جڑے حکومت کرن والے نے وہ 40 بندے نے. او جڑی پچھلی روایت آئی سی نا لا یزالون 40 رجلا جتھے آیا سی 40 بندے. اس روایت نو ہن ایتھے امام اہل سنت نے لیا. فرمایا 300 دی جماعت اس 300 دی جماعت دے اوتے 40 لوگ. ایک کون نے انہاں دی حقیقت انہاں دا دل رب سونے نے کیویں دا بنایا. میرے آقا نامدار فرماؤندے نے فرمایا انہاں 40 لوگاں دا دل اللہ سونے نے حضرت موسیٰ پاک دے دل دی نقل بنائی ہے. وہ 300 دی جماعت اولیاء نے. اولیاء دے اوپر جے اے حکومت کرن والے نے اے 40 بندے نے. انہاں دا دل مولا سونے نے حضرت موسیٰ پاک دے دل ورگا بنایا. یعنی انہاں دی نقل بنائی. انہاں دے دل ورگا دل بنا کے انہاں دے سینے وچ رکھیا. انہاں 40 نو آکھیا جاندا ہے امامین. او اولیاء سن 300 دی جماعت دے اوپر حکومت کرن والے 40 لوگ جڑے نے انہاں نو آکھیا جاندا ہے امامین. پھر فرمایا انہاں 340 دے اوپر پھر 7 نے. جڑے 340 تے حکومت کردے ہیں پھر خاص قسم دے 7 بندے نے. انہاں دا دل اللہ سونے نے حضرت سیدنا ابراہیم پاک دے دل دی نقل بنائی ہے. انہاں 7 نو آکھیا جاندا ہے اوتاد. 300 دی جماعت 300 دے اوپر 40 دی حکومت او امامین نے. 340 دے اوپر پھر 7 دی حکومت. انہاں نو صوفیاء نے اوتاد فرمایا. 7 تو بعد پھر 5 دی حکومت. 300 وہ جماعت انہاں دے اوتے پھر 40 نے. 40 دے اوتے پھر 7 نے. کنے ہو گئے سارے 347. انہاں 7 دے اوتے پھر 5 نے. انہاں 5 دا دل رب کائنات نے حضرت جبریل نے دل سے بنایا ہے. اللہ اکبر کبیرہ. ویکھنا جویں جویں رنگیندے جاندے نے اوویں اوویں دل عظیم بندا جاندا. جویں جویں رنگیندے جاندے نے نا اوویں اوویں دل عظیم بندا. یہ جڑے 5 نے نا انہاں دا دل اللہ سونے نے حضرت جبریل دے دل تے بنایا. جبریل پاک اللہ دا فرشتہ ہے.
اور فرشتیاں دے دل جویں دے ہوندے نے فرشتیاں دے دلاں دے اندر ایمان دے نور تے رب دی محبت رسول دی محبت تے اطاعت تو بغیر ہو گئی کچھ نہیں فرشتیاں دے دلاں دے اندر نہ دنیا دی محبت نہ انہاں دے دلاں دے اندر خواہشات نہ شہوت نہ انہاں دے دلاں دے اندر اللہ رسول دی نافرمانی انہاں دے دلاں دے اندر کوئی شے وے اللہ دا نور اللہ اکبر کبیرہ اے پنجاں دے دل اللہ سونے نے حضرت جبریل دے دل تے بنائے وہ جتھے دل دے اندر سراپئی نور آ جاوے صدقے جاوا پھر شرنا ایویں رب سونا تا فرماؤ گئی قسم خدا دی کر گیا جب بندے دے دل دے اندر بھی اللہ دا نور ہوئے بندے دیاں نگاہاں دے اندر بھی اللہ دا نور ہوئے پھر وہ دھرتی دے اوپر بیٹھ کے جدوں بھی چاہے ایک لمحے دے اندر روئے زمین تے نظر بھوا سکدا ہے اور اتھے پھر ایک روایت میں پہلا بیان کی سی مولا سونے نے فرمایا جدو بندہ میرا بندہ میرے قریب ہوتا ہے میں اندے ہاتھ بن جانا پیر بن جانا کن بن جانا اکھاں بن جانا کی مطلب ہے رب سونے نے دسیا ہے خبردار ہے لوگوں ویکھن دے اندر تے آپ بندے ویکھن دے اندر اکھاں بندے دیاں نے لیکن اے دیاں اکھاں دے اندر نور میرا ویکھن دے اندر آپ بندہ ہے لیکن اے سینے دے اندر میرا دل رکھیا ہے وہ حضرت جبریل نے دل کی نقل بنایا ہے سینے چ بھی نور ہے اکھاں چ بھی نور ہے جدو اکھاں دے اندر نور رب دا آ جاوے دل دے اندر نور رب دا آ جاوے خدا دی قسم کر کے پھر دنیا کائنات کی مسافت کوئی مانے نہیں رکھلی پھر بھاوے جتنے لمبے پیڑے ہون قسم خدا دی کر کے آنا یہ ہو جیا اللہ دا فقیر ساری دنیا میں اپنے دل سما کے بیٹھا ہوگا اللہ اکبر کبیرہ یہ ہوئی گل فرمائی ہے نا پیر باہو نے آ جڑے لوگ لے انہاں لوگاں دی گل کیتی سلطان العارفین میرا پیر سلطان العارفین فرمایا دال دل دریا وہ لوگ نے دال دل دریا سمندر ڈونگے دل دریا سمندر کون ملانا جانے آتے بچے جینے بچے ویلے آتے بچے جینے بچے بانجے محالے
دل دے جتھے عشق تنگو وج تانے چکیتے جنا چکیتے باہو سوئی رب پچھاڑے تو جو ہے جدوں دل ہی حضرت جبریل ورگا بنے توجہ نہیں جی فرمائی. ہاں جی بھائی ویکھن دے اندر تے عام بندہ لگدا ہے ہاں ویکھن دے اندر تے بندہ ویکھدا یار سکا پتلا ماڑا جہا ہے لیکن پیر باہو فرماؤندے نے ایدا ظاہری حال نہ ویکھیں ایندا ظاہر تے اندے ظاہر تے نہ جائیں. اے او اللہ دے فقیر نے جڑے 14 طبق دل وچ لے کے بیٹھے ہوئے نے. ہاں جدو دل ہی حضرت جبریل ورگا رب نے بنا چھڈیا. اللہ اکبر کبیرہ. حالات وہ پچھلے دنوں سے نا ایک کلپ آیا سی حضور داتا گنج بخش علی اجویری کے بارے کسی بدبخت نے چاڑیا اکھے جی اپنی تے انہاں دی اولاد کوئی نہیں سی تے تانوں کی دین گے. توجہ نہیں جو فرمائی. اپنی تے انہاں دی اولاد کوئی نہیں سی تانوں کی دین گے. میں آخیا ہے ادھر کئی جانا ہے کہ قرآن دا فیصلہ ہے تے مرے تو قرآن نو آپ نہیں سمجھے وہ جے اے ہوئی قانون ہے کہ جن دی اپنی اولاد نہ ہوئے اولاد نہیں دے سکتا یا رب کو لے کے نہیں دے سکتا تو تے بے نگاہ دے قرآن دے وچوں قصہ سنایا سی حضرت مریم پاک دا. یاد آ گیا وہ خدا دیا بندیا وہ دین تے آوے نا. تیرا میرا دنیا دا قانون ہے جب تک باپ نہ ہوئے تے اولاد نہیں ہو سکتی. تے جے بغیر باپ دے کوئی جم پوے تے دنیا والے کہندے نے حرام دا ہے پر رب سونے نے فرمایا ہوئے دنیا والے میرے لوگاں نو اپنے اوپر قیاس نہ کریا جے انہاں نو اپنے ورگا نہ سمجھیا جے اپنے والے قانون انہاں تے نہ لایا جے. یہ تیرا جمے بغیر باپ دے تے لوگی کہندے نے حرام دا ہے. رب نے وخایا دسیا ہے میں مریم پاک نو بغیر باپ دے دتے تے دتا بھی نبی ہے. تو اپنے والے قانون انہاں سے لاگو کیتی بیٹھا ہے
توجہ نہیں جو فرمائی. اور جدو رب دے پیاریاں دی واری آوے وہ اپنے پیاریاں دی واری اپنے قانون تبدیل فرما چڑھتا. قانون بناون والا رب سونا اپنے پیاریاں دی واری وہ تبدیل کر سکے کر چھڈے تے کر سکدا بھائی. ہوں یہی ویکھ لے جے تیرا میرا ہوئے تے جمنے بغیر باپ نے تے لوگی آکھن حرام نے. اللہ سونے نے فرمایا تو انہاں نو اپنے تے قیاس کرنا ہے. لے پھر میں مریم پاک نو دتا ہی تے دتا بھی بغیر باپ دے تے دتا بھی نبی ہے. توجہ نہیں جو فرمائی. اپنے والے قانون نہ لاگو کریا کر. اپنے ورگا انہاں نو نہ سمجھ. انہاں دا ظاہر ویکھ کے ویکھن لو تے بڑے ماڑے لگدے نے. پھٹے پرانے کپڑے جی جسم ویکھن دے اندر نحیف لگدا ہے لیکن جیڑی یہ دولت اندر لے کے بیٹھے ہوندے نے. میاں صاحب دی گل سناواں. عارف کھڑی فرماؤں فرمایا اتو دس دے میلے کالے اتو دس دے میلے کالے دس دے حال شکستوں اتو دس دے میلے کالے دس دے حالوں خستوں جے اتنارا کرن محمد پہاڑ شکستو ایک نعرہ کرن محمد ڈھیل پہاڑ شکستو کیویں پہاڑ دھیلے حضرت سیدنا ابراہیم بن ادہم سرکار اللہ دے ولی گزرے. آپ جنگل دے اندر بیٹھے نے. حضرت ابراہیم بن ادہم جنگل دے اندر بیٹھے نے. یہ اللہ دا فقیر ہے جنہاں بادشاہی چھڈی سی. بادشاہی چھڈی تے فقیری ملی. بادشاہ سن بادشاہی دے تخت و تاج چھڈے آرام دے بستر تے شاہی محل چھڈے تے اللہ دے فقیر بنے. صدقے جاواں پھر جدو فقیر بنے لے یہ ہو جا بڑے لے جنگل دے اندر جا رہے نماز دا وقت ہو گیا پانی لبدے پھر لے کنویں دے اندر ڈول پائے پانی کڈن لئی. کنویں دے اندر ڈول پائے جدو ڈول پا کے کھچیا ہے موتیاں نال بھری چھیا ہے. موتی جواہرات نال بھری چھیا ہے. آپ سرکار نے ڈول پچھا سٹ دیتا پھر سٹیا پھر موتی سولہ بھری چھیا پھر پچھا سٹ دیتا پھر سٹیا پھر جواہرات نکلے پھر پچھا سٹ دیتا. عرض کر دے مولا سونیا کہ انہاں نال پیار ہوگا پھر پھٹو چھڈ کے ہی نہ ہوگا.
یا مولا ہوں اے نہیں چاہیے اے موتی جواہرات رکھ لے تے بدلے چوزوں لئی پانی دے توجہ نہیں جو فرمائی اے حضرت سیدنا ابراہیم بن ادم آپ بیٹھے نے ایک اللہ دا فقیر آیا اور جڑا میاں صاحب دا شعر سنایا ہے جے ایک نعرہ کرن محمد ڈھیر پہاڑ شکستو تو میلے کچیلے دسوے لیکن سینے دے اندر جبریل والا دل رہ کے بیٹھے ہوں گے سیدنا ابراہیم بن ادم کے کول ایک بندہ آیا پوچھ دے حضور دل دی صفائی دی نشانی کی ہے اساں ویکھنا ہوے بندے دا دل صاف ہے او دی نشانی کی ہے آپ نے فرمایا اے اللہ دے فقیرا او دی نشانی ہے آج جڑا سامنے پہاڑ پہ ویکھنا ہے اینو اگر اشارہ کر دے وے تے پہاڑ چل پوے ٹر پوے اپنی تھان تو ہل جاوے اون جڑے اللہ دے فقیر آئے سن انہوں نے انج ہاتھ چکیا ہاتھ چک کے پہاڑ والے اشارہ فرمایا پہاڑ ہلن لگ پیا ڈولن لگ پیا اپنی تھان چھڈن لگ پیا سیدنا ابراہیم بن ادم فرماؤں او بیلیا میں تیری گل نہیں سی کی تیری گل نہیں سی کی تو تے میرے تو سوال پوچھیا ہے تینوں سوال دا جواب دیتا ہے تیری گل نہیں کی میں تینوں تے نہیں آکھیا سی کہ انگلی دا اشارہ کر کے پہاڑ نوں چلا لے عرض کردے نے جڑے فقیر پوچھن آئے سن جڑے سائل سن آپ کہندے اے ابراہیم میرے کول اگر پوچھنا ہے دل دی صفائی دی نشانی کی ہے میں آکھاں گا پہاڑاں نوں اشارے نال چلاونا کوئی کمال نہیں ہے کمال ہے کہ دل بندے دا ہوے اور اس دل دے اندر صرف محبت رب سونے دی ہے آج جدو بندے دے دل دے اندر صرف رب دی محبت دا چراغ بل پیندے ہی نا پھر تاں جاؤ دل جبریل دے دل ورگا بنتا ہی توجہ ہے میں کی بیان کر رہا سا اے 5 لوگ نے اے ہو جائے 5 لوگ نے جنہوں دا دل اللہ نے حضرت جبریل کی دل کی نقل بنائی ہے 5 لوگ نے وہ 300 دی جماعت اولیاء دی انہاں دے اوپر حکومت کرن والے 40 امامین 40 دے اوپر 340 دے اوپر 7 اوتاد اللہ 5 ابدال انہاں 5 تو بعد پھر 3 خاص نے یہ 3 انہاں 3 دا دل اللہ سونے نے انہاں 3 دے دل نو رب کائنات نے حضرت میکائیل دے دل تے بنایا ہوندا ہے حضرت میکائیل دے دل تے بنایا ہوندا ہے انہاں دے وچ ایک اصطلاح رہ گئی ہے جڑی پچھلی ترتیب آ رہی سی 300 جماعت 300 دے اوپر امامین 40 دے اوپر 7 جڑے ہوندے نے انہاں نوں آکھدے نے افراد
انہوں نے کہنے نے افراد انہاں ستاں دے اوتے جڑے پنج نے اے نے اوتاد انہاں پنجاں تو بعد جڑے تین نے جنہاں دا دل حضرت میکائیل دے دل تے رب سونے نے بنایا ہوتا ہے انہاں نو آکھیا جاندا ہے ابدال انہاں تیناں دے اوتے رب سونے نے ایک خاص بنایا ہوتا ہے او جڑا ایک اوندا دل رب کائنات نے حضرت اسرافیل دے دل تے بنایا ہوتا ہے حضرت اسرافیل اللہ دا فرشتہ ہے اسرافیل دے دل تے اللہ سونے نے ایک دا دل بنایا ہوتا ہے اس ایک نو آکھیا جاندا ہے کتب یہ ساری جماعت 356 لوگاں دی 300 اولیاء انہاں 300 دے اوتے 40 امامین 340 دے اوتے 7 افراد 347 دے اوتے 5 اوتاد 352 دے اوتے 3 ابدال 355 دے اوتے ایک کتب جیڑا انہاں ساریاں دی خبر رکھدا ہے ساری جماعت دی خبر رکھدا ہے اور صدقے جاواں میرے آقا نامدار نے فرمایا اگر کتب ٹر جاوے موت تے برحق ہے نا اتنے ہونی ہے اگر کتب ٹر جاوے پھر جڑے پیچھا 3 ابدال کھڑوتے ہوندے انہاں تیناں دے وچوں ایک نو کتب بنا دتا جاندا ہے اگر انہاں تیناں ابدالاں دے وچوں ایک چلا جاوے پیچھا جڑے 5 کھڑوتے ہیں انہاں 5 دے وچوں ایندی کمی پوری کیتی جاندی ہے تے جے 5 دے وچوں کو ٹر جاوے پیچھے جڑے 7 کھلوتے نے انہاں 7 دے وچوں ایندی کمی پوری کیتی جاندی ہے تے جے 7 دے وچوں کو ٹر جاوے تے پیچھے جڑے 40 کھلوتے نے انہاں 40 دے وچوں ایندی کمی پوری کیتی جاندی ہے تے جے 40 دے وچوں کو ٹر جاوے پیچھے جڑی 300 دی جماعت کھلوتی ہے انہاں دے وچوں ایندی کمی پوری کیتی جاندی ہے تے جے 300 دے وچوں کو ٹر جاوے پھر پوری مخلوق دے وچوں رب جنوں چنے چن کے 300 ساتھ سکدا اور میرے 11ویں والے پیر دا جڑا زمانہ گزریا ہی نا میرے غوث پاک دا جڑا زمانہ گزریا ہی نا اس زمانے دے اندر اس ساری جماعت دا کتب رب نے غوث پاک نو بنایا یہ جنی جماعت سی نا یہ 356 لوگاں دی یہ 356 لوگاں دی جماعت دا سردار اللہ سونے نے پیر غوث پاک نو بنایا اور جدو اے سارے دا سردار ہوتا ہے تاں تے میرے پیر غوث پاک نے فرمایا میرا پیر ہر ولی دی گردن تے غوث ہن اگلی گل سن تے آخری گل سن یہ پوری جماعت جیڑی ہے نا یہ میرے آقا نامدار نے فرمایا یہ نہ قیامت تک رہنا ہی رہنا
تے انہاں دا سلسلہ رب سونے نے میں چلائی رکھنا ہے۔ اگلی گل فیہم یحیی و یمیت و یمطر و یمبت و یدفع البلاء۔ سونے نبی نے فرمایا یہ ہوئی لوگ جنہاں دی برکت نال موت تے زندگی لبدی ہے، اے ہوئی جماعت جنہاں دی برکت نال بارش ہوندی ہے، وَيُمْطِرُ بارش ہوندی ہے، اے ہوئی لوگ نے جنہاں دی برکت نال فصلات اگدیاں نے، اور اے ہوئی لوگ نے جنہاں دی برکت نال لوگاں دیاں بلاواں تے مصیبتاں ٹلدیاں نے۔ وَيَدْفَعُ الْبَلَاءَ مصیبتاں دفع ہوندیاں نے، مشکلات آسان ہوندیاں نے۔ اے ہوئی لوگ نے جنہاں دی برکت نال زندگی موت بارش فصلات دا اگنا اے دا مطلب صاف سمجھ آ گیا ہے کہ رب سونے نے اس پوری دنیا دا نظام بنایا ہی اپنے لوگاں لئی ہے۔ او بھائی میں آکھیا مت تو سمجھی بیٹھا ہوں دنیا میرے لئی بنی کھڑی ہے نہ، اے تیرا گمان انہوں کٹ دے۔ میرے آقا انعامدار نے فرمایا انہاں دی برکت نال موت زندگی بارش فصلات تے بلاواں دا ٹلنا، اے دا مطلب ہے رب سونے نے آ جڑی خاص دنیا دا نظام بنایا ہے نا، اے بنایا ہی اپنے مقرب لوگاں لئی ہے۔ رب نے دنیا بنائی ہے نا لوگاں واسطے میں، تاں تے انہاں دے صدقے سارا نظام پہ چلتا ہے۔ وہ مثال جے میں بزرگ فرماؤندے لے نا بھائی کسان ہوئے نا، کسان تے ہون جدو وہ کنک لاؤندا ہے نا، کنک گڈدا ہے نا، جدو زمین بناوندا ہے محنت کردا ہے بغیر تمثیل تشبیہ دے، او بھائی رب دی ذات تے لیس کمثلہ شیء، او دے ورگا تے ہے ہی کوئی نہیں نا، او دے ورگی تے ذات ہی کوئی نہیں، لیکن بغیر تمثیل تشبیہ دے گل سمجھانا چاہنا او جدو کسان زمین وچ کنک گڈدا ہے نا، محنت کردا ہے، پھر بی پاندا ہے، بی پا کے پھر کھادا سپرے پانی یہ وہ ساری، اور جدو پانی لاوندا ہے نا، پانی او دا مقصد ہوندا ہے کنک نو پالنا۔ توجہ لیجیے فرمائی، او دا کی مقصد ہوندا ہے؟ کنک نو پالنا۔ تے کنک دے وچے ہی نا اپنے آپ کئی سہ جڑی بوٹیاں بھی اگ پیندیاں ہوندیاں نے جنہاں دی لوڑ ہی کوئی نہیں ہوندی، او بغیر بین ہی اگ پیندیاں ہوندیاں نے۔ ہن جدوں کسان دے نا پانی کنک نو، او دا مطلب بوٹیاں نو پالنا نہیں ہوندا، کنک نو پالنا ہوندا ہے۔ تے کنک دے بہانے نال جڑی بوٹیاں بھی توجہ لیجیے فرمائی، بزرگاں نے گل سمجھائیے، رب نے دنیا بنائیے اپنے خاص لوگاں لئی، اپنے ولیاں لئی، اپنے مقرب بندیاں لئی۔ رب خوراک دیندئی، بارش دیندئی، بلاواں ٹالدئی، موت زندگی دیندئی، فصلات نو اگاؤندئی۔ رب سونا انہاں نو پالدا ہے تے انہاں دے وسیلے نال میرے تیرے ورگیاں جڑی بوٹیاں بھی قسم خدا دی کر کے آنا ہی انہاں لوگاں دے وجود مسعود دی برکت ہے، انہاں دی برکت نال تو میں پہ پل دے ہاں تے خدا دیا بندیاں سیانے کہندے نے جنہاں دی برکت نال بندے نو لبدا پیا ہوئے نا، جے انہاں دے ادب کرن دا ول نہ آوے کہ کم از کم بندے چنی تمیز ہونی چاہیے کہ بندہ انہاں نو بھونکنا تے نہ شروع کر دے۔ دعا کر رب کائنات عمل دی توفیق دے وما علینا الا البلاغ۔